جگہ دے پیر فرماندے نے سیکون فی آخر امتی نساء کاسیات عاریات علی رؤوسہن کاسنمۃ البخت العنوہن فانہن ملعونات. فرمایا ایک وقت ایسا آئے گا قرب قیامت عورتاں جیڑیاں نے ننگیاں ہون گیاں اللہ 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 لباس پائے نے پھر بھی ننگیاں. اتنا تنگ لباس پایا ہے پورا جسم وچوں نظر آ رہا ہے جسم دا ایک ایک حصہ نظر آ رہا ہے لباس ہے پر لگدیاں لباس تو بغیر نے. لباس پایا ہے وہ دے باوجود ننگیاں. جگہ دے پیر فرماتے نے انہاں دے سر دے وال اس طرح ہون گے اس طرح سر دے والاں نو بنایا ہوئے گا جویں اونٹاں دیاں کوہاناں ہوندیاں نے. الانوہن انہاں عورتاں تے لعنت کرو اے بیبیاں ملعون نے. ہن اج کل لباس جنے بھی آئے نے کوئی اللہ ماشاءاللہ یہ کوئی لباس صحیح ہوئے بولیے. جگہ دے پیر فرماتے نے انہاں تے لعنت کرو اے ملعون نے. آئیے میں کہ حدیث اور سناوا. آقا فرماتے نے صنفانی من اہل النار لم اراہما قوم معہم سبات کاذناب البقر یضربون بها الناس ونساء کاسیات عاریات ممیلات مائلات رؤوسہن کاسنمۃ البخت المائلہ فلا يدخلن الجنة ولا يجدن ریحا لتوجد من مسیرت قضا و قضا. آقا فرماندے نے ایک او بیبیاں نے جیڑیاں بے پرد نے ایک قسم ہے اللہ اللہ انہاں نو قیامت دے دن جہنم دی طرف ہک کے کریا جائے گا. اور ایسیاں بیبیاں اللہ اللہ انہاں نو ماراں بھی پین گیاں فرشتے انہاں نو مارن گے اللہ اللہ اللہ. آئیے اور ایسیاں عورتاں جیڑیاں ننگیاں نے لباس پایا تے ننگیاں نے مائل کر دیاں نے اپنے جسم وال تے مائل ہوندیاں وی نے. انہاں دیاں سر دے وال تو جونڈے اس طرح بنائے نے جوڑے جس طرح اٹھا دیاں کہانا ہوں دیاں نے. فرمایا اے عورتاں کدی جنت داخل نہیں ہون گیاں اور اے جنت دی خوشبو بھی نہیں پان گیاں. جنت دی خوشبو 500 میل تک آئے گی. میریو ماں بہنوں بیٹیوں پیغمبر دی حدیث سنا رہے ہیں اپنے کولوں بات نہیں کر رہے. فرمایا اے بیبیاں جیڑیاں بناؤ شنگار کر کے ایسا لباس زیوتن کر دیاں نے کہ جنہ دا جسم ننگا ہے انہ دی طرف ویک کے مرد مائل ہوندے نے آپ بھی مائل ہوندیاں نے. انہ دے سر دے والے میں جو اٹھا دیا کوہانا جنت داخل ہونا تے دور دی گل لے یہ جنت دی خوشبو بھی نہیں پا سکن دیا. آئیے اکبر الہ آبادی دا منو ایک شعر یاد آیا انہاں بڑا کمال دا شعر لکھیا سی پڑھیا بھی سی. آندے نے بے پردہ جو نظر آئیں چند بیبیاں بے پردہ جو نظر آئیں چند بیبیاں اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا. پوچھا جو ان سے آپ کا پردہ وہ کیا ہوا کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا. اسی بازاروں گوشت لین واسطے جانے ہیں نا تے آنے آپ 5 کلو گوشت دے بھائی نہیں دے ہو نا تے پھر انہوں کی آنے ہو انہوں اخبار چلویٹ اخبار چلپیٹ وہ اخبار چلپیٹ کے نا 5 کلو گوشت 2 کلو تو تینوں شاپر جی پا دینا کیوں یہ دے کہے دی نظر نہ پہ جائے اور 2-3 کلو گوشت لے ہونا ہے انہوں اخبار چلویٹ کے لے ہونا ہے تے 80-90 کلو دا گوشت ہمیں لگا پھر انہوں لویٹن دی لوڑ کو نہیں بول دے نہیں انہوں بغیر لویٹن تو ہی لگیا پھرنا بھی سارے لوگ ہی پہ ویکھن
میرے بھائیوں نہیں، جیڑیاں عورتاں با پرد ہوندیاں نے وہی با حیا نے۔ جیڑی عورت پردہ نہیں نہ اے جی پردہ تے نظر دا ہوندا ہے، نظر چ حیا ہونی چاہیے، نظر پاک ہو۔ میں کہا پیغمبر دیاں بیویاں نو نظر کدی پاک سی بھائی؟ بول دے نہیں، او پیغمبر دیاں بیویاں نالو نظر کسے دی پاک سی؟ جدو پردے دا حکم نازل ہویا ہے، مدینے دیاں انصاری عورتاں نے راتوں رات اپنے گھراں کپڑے کٹھے کر کے وڈیاں چادراں سیتیاں، صبح فجر دی نماز پڑھی، چادراں دے نال اپنے جسماں نوں ڈھانپ کے پڑھی۔ اونا ہستیاں دے نالوں پاک نظر کی دی ہے؟ نبی دیاں بیویاں نالوں، انصاری مہاجر عورتاں نالوں۔ پردہ جی چہرے دا نہیں ہونا چاہیے، اور کدا ہونا چاہیے؟ یہ بھی رولا جی۔ آئیے قرآن وال غور کیجئے، ایک بی بی با پرد ہو کے نا تے ایک چال چلی ٹور ٹری کتھے مدین دے علاقے تے قرآن کی کہہ رہے ہیں، توجہ ہے جے سارے ہیں، اور بولو دے صحیح یار، تھک گئے ہو؟ نبی موسیٰ علیہ السلام آئے، ویکھیا دو بیبیاں نبی شعیب دیاں بیٹیاں پرا ہو کے کھڑیاں نے تے بکریاں انہاں دے کول نے، تے فرمایا تسی پانی کیوں نہیں پیاندیاں؟ سارے پیان دے۔ فرمایا وے اللہ والے اسی انہاں دا بچیا کچیا پیاواں گیاں، اسی مرداں دے وچ مل کے اسی پانی نہیں پیاندیاں۔ تے آج دفتراں وچ کی ہون ڈیا، سکولاں وچ کی ہون ڈیا، کالجاں وچ کی ہون ڈیا؟ بولو۔ آج جڑے لوگ اپنی بیٹیاں نو کالجاں دی زینت بناندے نے، ایک ہی سمجھدے نے ساڈیاں بیٹیاں دی عزتاں محفوظ نے؟ بولتے نہیں۔ نبی شعیب دیاں بیٹیاں کہہ رہیاں نے اینو شرم و حیا کیا جاندا ہے؟ اس تو بڑی شرم و حیا دی مثال ہے ہی کوئی نہیں۔ اللہ نے حیا تے ایمان نو آپس جوڑ دیتا ہے۔ انہاں دعا چو ایک چیز ختم ہو جائے دوجی آٹومیٹک۔ اگر حیا نہیں تے ایمان بھی نہیں، جے ایمان نہیں تے حیا بھی نہیں۔ تے جیڑی میری بہن دے اندر، بیٹی دے اندر، ماں دے اندر حیا ہے، وہ اپنے گھر دی چار دیواری چو کدی بے پرد ہو کے باہر نہیں نکلے گی، وہ کالجاں دی زینت نہیں بنے گی۔ مخلوط تعلیم دیتی جا رہی ہے، ساڑیاں عزتاں دے جنازے نکل جاندے نے۔ دیکھو یہ پراں کھڑیاں نے، نبی موسیٰ علیہ السلام آئے تے جیڑا بوکا 40 بندے کٹ دینے کٹھے ہو گئے، کلے میرے موسیٰ نے کٹ دیتا ہے۔ تے قرآن اندہ وَلَمَّا وَرَدَ مَا مَدِيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ۔ فرمایا تسی بکریاں چارن آؤندیاں ہو، تھوڑا بھائی کوئی نہیں یا باپ کوئی نہیں؟ فرمایا وے اللہ والے بھائی کوئی نہیں، اسی پینا ہی پینا وہاں، تے باپ ساڈا ویسے ہی بڑھڑا ہو گیا۔ موسیٰ آکھیا نہیں تسی اکیلیاں مال چراون آیاں، تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں، اگے ہندا سی نال او ساڈا باپ پیارا۔ موسیٰ آکھیا ہن نہیں ہندا تھوڑا باپ پیارا،
لڑکیاں کیا سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڈے تے آیا ہی ہون سخت ضعیف بڑے پا باپ ساڈا ہن بڑھڑا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے ویر نہیں ساڈا کوئی ہے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا یہ قصور باپ ساڈے دا وہ کوئی رب پجیندا پانی کڈ کے پیا بکریاں رج گئیاں تے جدوں گھر گئیاں آخر نبی سی نبی نے بکریاں وال نظر ماری سمجھ گئے فرمایا بیٹیو آج خیر ہے تھوڑیاں بکریاں روٹین تو زیادہ آج رجیاں نے بیٹیاں نے سارا واقعہ دسیا ہے تے نبی موسیٰ علیہ السلام نے پانی پیان تو بعد درخت تھلے کھلو گئے تے پتہ کی آندے نے اللہ اکبر کبیرہ فسقا لہما ثم تولا الی الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر پانی پہ آ گیا دے اللہ روٹی بھی دے نا ہونا اگو آواز آئی تو روٹی لبنا ہے تینو روٹی پکان والی بھی دیا گا ہاں روٹی نالے ووٹی روٹی پکان والی بھی دیا ادھروں جا کے کر اپنے باپ نو دسیا تے قرآن کی کہندا پیا باپ نے کہا جا بیٹی جلدی جا انہوں بلا کے لیا فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین نبی شعیب دی بیٹی حیا دی چال چلی مدین دے علاقے دے اندر با پرد ہو کے آندی ہے اللہ نے دے پردے تے دی حیا نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اندر تے نازل کر دیتا ہے تے محدثین نے لکھیا ہے ایک دعا وچوں ٹر دی آئی ایک دعا وچوں ٹر دی آئی اوپر طور شرم دے باپ میرا تینو سد بلاوے تے دیندہ ہی اجر کرم دے پر موسیٰ اجر لینا نہ چاہے بھوک نے بہت ستایا اگے لگ ٹری بی بی مگر موسیٰ صدایا تے نبی موسیٰ مگر تے بی بی اگے اگے تو اب آ چلے نا تے بی بی دے تھلے ٹکھنے ننگے ہوئے تے نبی موسیٰ دی نگاہ پئی تے نبی موسیٰ نے بی بی منو اگے لا تو پیچھے لگ جا جدھر مڑنا ہے پیچھو ٹیم مار کے نہ روڑا مار کے منو دس دی میں ادھر مڑ جا کرا گا اینو نبی آندے نے نبی با شرم ہوتا ہے با حیا ہوتا ہے بے حیا نبی نہیں ہوتا نہ بے حیا پیر ہوتا ہے یہ تھے ان پیر باواں چ لے کے مریدیاں نو نچن ڈے بول دے نہیں جیڑی کچھ چنگی ہوندی ہے نا انہوں گاں کر دینے جیڑی پیڑی جی ہوندی انہوں پیچھا کر دے تے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ فرماندے نے عرب دیاں کواریاں اور تجوی انہا حیا نہیں سی جنہا حیا اللہ نے میرے محمد رو عطا کی تھا حضرت اماں جی عائشہ بھی فرماندیاں نے دوسری حدیث ماں جی عائشہ دی انہا حیا
عرب دیاں کواریاں عورتاں چ نہیں جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کیتا ساڈا محبوب کنا با حیا ہے عورتاں ہوندیاں بیعت کرن واسطے ہن تے بیعت باواں وچ لے کے ہوندی ہے نا ادو بیعت ہاتھ تے ہاتھ رکھ کے کر کے تے اماں جی عائشہ صدیقہ دے حجرے چ پردہ لٹکیا سی تے پردے دے تھلیوں دی نا ایسرا کر کے رسی چادر کپڑا آر پار سی پرلے پاسے چادر دی نکر عورتاں پھڑ دیاں دوسرے پاسے اللہ دے رسول پھڑ دے بیعت ہو گئی ایک دن ایک بی بی آئی دیاتی انہیں سمجھیا ہاتھ دے اتے ہاتھ رکھ کے بیعت کری دی ہے نا انہیں پردے دے تھلیوں دی ہاتھ اگے کیتا ہے بیعت کرن واسطے اے انگلاں اگے گئیاں پیغمبر نے غیر محرم عورت دیاں انگلاں نو ویکھیا اکھاں نو بند کر لیا پھر آپ نہیں کیا بی بی ہاتھ پیچھے کر لے ماں جی عائشہ نو کہ عائشہ اس عورت نو کہا ہاتھ پیچھے کر لے محمد کسے غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہتا نبی دی ایک صحابیہ آئی تو کہنے لگی اللہ رسول میرے خامن نو دم کر دو آپ نے فرمایا چل بی بی میں ہونا وہ آکے نہیں اللہ رسول میں تھوڑا نال لے کے جا اللہ رسول فرمان لگے چل تو گھر میں ہونا مقصد ایسی کہ میں دینا بازار چ نہیں چل اتنی احتیاط وہ بی بی کہہ رہے پہ گئی آقا فرما دینے تینوں ایک گل دا پتہ لگا تیرے خامن دی آنکھاں چ چٹا اترا ہے تو جا پتا دے کر وہ دوڑی میں تو صحیح سالم چھڑ کے آئی سا وہ گھر پہنچی جا کے خامد دی آنکھاں کھول کھول کے ویکھے بھی چٹا اترا ہے انہیں چر چلا دے رسول نے بھی جا دروازہ کھڑکا اللہ دے رسول تسی فرما دے سو کہ چٹا اترا ہے تو فرمایا بی بی کو دنیا دی آنکھ ایسی ہے جلے چٹا نہیں بول دے نہیں پھر دنیا جی کوئی ایسی آنکھ ہے جدہ چٹا نہیں اللہ رسول نے تو واقعی تھوڑی گل ٹھیک ہے چٹا دیا ہے فرمایا تینوں میں اس واسطے بھیجے اسی تو بار بار آنی ہے میں نال لے کے جانا ہے محمد دا دین تے نبی دی شریعت اس بات دی اجازت نہیں دین دے محمد غیر محرم دے نال بازار چ برابر تے چل کے جائے اے میرا پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرما دینے ایک بی بی کولوں دی گزر دی ہے تے اس بی بی نے خوشبو لگائی ہے خوشبو حضرت ابو ہریرہ نو خوشبو آئی تے آندے نے یا امت الجبار جیتے من المسجد جدو مسجد چاہیے خوشبو لا کے آئی ہے وہ کو بی بی آندھی ہے ہاں جی ابو ہریرہ لا کے آئی سا تے حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں اپنے محبوب کو لو سنیا سی بی بیو تو ہی بھی سن لو لا تقبل صلاة لمرأت فرماتا طیبت لحاظ المسجد حتی ترجع فتغتسل غسلها من الجنابہ جگہ دے پیر نے فرمایا سی جس بی بی نے عورت نے خوشبو لگائی غیر مردان وہ دی خوشبو آ گئی اللہ او دی نماز قبول نہیں کر دے جب تک فرضی غسل جیسا غسل نہ کرے جیڑیاں بیبیاں خوشبو لا کے بزاراں دی زینت بن دیاں نے اور خامد کرو باہر نکلتا ہے یہ انتظار کر دیا نے کیڑے ویلے انہیں کر نکلنا ہے پھر بعد میں بھی نکلنا تو نبی علیہ السلام فرماتے نے جیڑی عورت اپنے خامد دی اجازت تو بغیر گھر دی چار دیواری چو نکل دی ہے جب تک وہ گھر واپس نہیں لوٹ دی آسمان تے فرشتے اس عورت تے لعنت آ پاندے اور پھر خوشبو لگا کے جانا فرمایا فرضی غسل کرے جنابت جیسا غسل کرے اور دوسری روایت ہوندی ہے حضرت ابو ہریرہ فرماتے نے ایما امرأت استطارت فمرت بالقوم لا یجد ریحها فہی زانیۃ جیڑی عورت خوشبو لگا کے نکل دی ہے گھر دی چار دیواری چو غیر مردوں دی خوشبو نو محسوس کر دینے اے عورت زانی ہے میں اپنے کولوں گل نہیں کر رہا حدیث دی بات سنا رہا
اس واسطے میری ماؤ بہنوں، خدا را اپنے گھر دی چار دیواری چو نکلو، شرم و حیا دی چادر اوڑھ کے نکلو. تو نکلے تے عرش مولا تے رب راضی ہوئے، زمین تے تیرا خامد راضی ہو. چار چیزیں ہی کہیاں نے نا، فرمایا سلت خمسہا، شامت شہرہا، اطاعت بالہا، آسنت فرجہا. بی بی چار کم کر کے ہی، 5 نمازاں، رمضان دے روزے، سر دے سائیں دی خدمت تے اپنے جسم دی حفاظت کر کے آئی. 4 کم تو کر کے آئی، جنت دے 8 دروازے دی ضمانت میں محمد دے دینا. اس واسطے میرے بھائیو، اللہ ساڈیاں ماواں نو، بہناں نو، بیٹیاں نو اللہ پردہ کرن دی توفیق عطا فرمائے. اور بے پردگی معاشرے چو ویکھو نا، ہندوستان دے اندر پردے تے پابندی لائی ہے، لائی بھی انہاں نے جڑے گاں دا موتر پیندے رہے، بول دے نہیں گاں دا. اور میں کیا ہندوؤ، او گاں دا موتر پین والے ہو، تسی زمزم دے پین والے دا مقابلہ نہیں کر سکتے. جنہ گاں دا موتر پینا، تیری ماں نو تے ہاں تکبیر پھیر لئی وڈی تے تیرے ابے نو بھی ہاں پھیر لئی تکبیر. اس واسطے ہندوؤں دا ابا کون ہے؟ ٹگا. تے ماں کون ہے؟ گاں. تیری ماں نو بھی چھری پھیری تے تیرے ابے نو بھی پھیری تے تو ساڈے کو بچ جا. اگے یا حافظ سعید دا نام لین تے 5 واری پیشاب کرنا پیندا ہے نا. اللہ مجاہدان دی وی محنت نو اللہ کوشش نو قبول فرمائے. اچھی کہہ دو آمین. اللہ اج دے اس پروگرام نو ساڈے سارے دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنائے. میرے بھائی مزمر رشید صاحب، بھائی سیف الاسلام وٹو صاحب اور دیگر رفقا، اتھوں دی انتظامیہ دے احباب، اللہ سب دیاں محنتاں قبول فرما. سانو سارے نو اللہ اپنے گھراں دی حفاظت کرن دی توفیق عطا فرما. ساڈیاں ماواں بہناں بیٹیاں نو اللہ پردہ کرن دی توفیق عطا فرما. ہندوستان دے اندر جڑے ہندو بے پردہ پردے تے پابندی لگاندے نے، انشاءاللہ تعالی جیت جیڑی ہے وہ اسلام دی ہے، فتح جیڑی ہے وہ حق دی ہے. وہ کہو انشاءاللہ، انشاءاللہ فتح کی دی ہے. وہ بولو، جیڑا چوڑا ہندو ہے نا، وہ زندہ بھی مرے ہے تے مجاہد مر کے بھی زندہ ہے. بول دے نہیں، مجاہد مر کے بھی زندہ ہے. تے جیڑا شہید ہوئے نا، انہوں قبر دی مٹی نہیں کھاندی، قیامت تک وہ دا وجود قبر چویں ہی رہنا جی میں دفن کرنا. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات. اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما. اللہ ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نو درگزر فرما. اللہ میرے سمیت جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو جنت دی کیاری بنا. میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا. میرے اللہ جتنے دوست احباب بزرگ بچے ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ سب دا آنا قبول فرما. بھائی مزمر رشید صاحب اور انہاں دے رفقا دا یہ پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرما. میرے اللہ جو سنے ہے سنایا ہے اللہ عمل دی توفیق دے دے. ربنا تقبل منا. بھائی مرتضی دی والدہ محترمہ نو اللہ صحت عطا فرما. میری اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا. اللہم ادخلها الجنت الفردوس وعزا من عذاب القبر ومن عذاب النار. اللہم نور قبرها، اللہم برد قبرها، اللہم وسع قبرها، اللہم اجعل قبرها روضۃ من ریاض الجنہ. میرے اللہ جنہ جنہ دے جو عزیز و اقارب چلے گئے اللہ سب دی بخشش فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین.